رب ذوالجلال نے زمین کو پیدا فرمایا ہے، احسان نہیں فرمایا۔ زمین دے تو میرے رب نے سبزہ جات کو اگایا ہے، لیکن احسان نہیں فرمایا۔ خالق لم یزل نے آسمان کو بنایا، لیکن احسان نہیں فرمایا۔ آسمان نو چند ستارے سورج دے نال سجایا، پر میرے رب نے احسان نہیں فرمایا۔ آسمان تو میرے رب نے مخلوق خدا دے نہیں باران رحمت دا نزول فرمایا، پر میرے اللہ نے احسان نہیں فرمایا۔ اللہ نے نسل انسانی دے باپ ابو البشر سیدنا آدم علیہ نبی جینا وعلیہ السلام کو اپنے دست قدرت کو بنایا، پر میرے رب نے احسان نہیں فرمایا۔ آپ قرآن دا پہلا سپارہ آئی، میرا اللہ قرآن دے اندر فرماندا ہے وَعَلَّمَ آدَمَ الْأَسْمَاءَ رب ذوالجلال نے حضرت آدم علیہ السلام کو ساری چیزاں دا علم عطا فرمایا، پر میرے رب نے احسان نہیں فرمایا۔ اللہ کریم قرآن دے اندر فرماتا ہے وَإِذْ قُلْنَا لِلْمَلَائِكَةِ اسْجُدُوا لِآدَمَ فَسَجَدُوا إِلَّا اللہ نے سارے فرشتیاں دے بولو جناب آدم نے سجدہ کروایا، پر میرے رب نے احسان نہیں فرمایا۔ اللہ کریم نے حضرت آدم نو نسل انسانی دا باپ بنایا، لیکن اللہ نے احسان نہیں فرمایا۔ اللہ نے حضرت نوح کو بھیجا، جناب نوح علیہ السلام دی کشتی موجودی پہاڑ دے کنارے لگایا، اللہ نے احسان نہیں فرمایا۔ اللہ کریم نے حضرت نوح دے کہنے سارے کافران تباہ و برباد فرمایا، لیکن میرے رب نے احسان نہیں فرمایا۔ جدوں باری آئی آمنہ دلال دی، اللہ نے فرمایا لقد من اللہ، میں مومنہ دے احسان فرمایا ہے، انہوں نے اپنا حبیب حضرت گرامی القدر اللہ دیئے کتنی نعمتاں نے، آدم تا عیسیٰ جتنے نبی سارے رب دے احسان نظر آمد، لیکن نہیں فرمایا کہ میں احسان فرمایا۔ اللہ کریم نے حضرت ابراہیم علیہ السلام کو جناب اسماعیل علیہ السلام جیسا خوبصورت لخت جگر عطا فرمایا، لیکن میرے رب نے احسان نہیں فرمایا۔ اللہ کریم نے حضرت اسماعیل علیہ السلام نو ذبیح اللہ بنایا، لیکن احسان نہیں فرمایا۔ اسماعیل علیہ السلام دے بدلے اللہ نے جنت کو فدیہ دے طور تے دنبا عطا فرمایا، لیکن میرے رب نے احسان نہیں فرمایا۔ اور جب دوباری آئی محبوب کائنات کی تو میرے رب نے فرمایا من اللہ، اللہ نے مومنات احسان فرمایا، اللہ نے مومنات احسان فرمایا۔ احسان فرمایا انہوں نے اپنا رسول عطا فرما دیتا۔ احسان دا بدلہ احسان ہونا، اسی رب دے احسان دا بدلہ تے نہیں دے سکتے، کوئی دے سکتا ہے؟ اللہ جڑا نبی دیتا سانو کوئی بدلہ دے سکتا ہوتا؟ نہیں دے سکتے، نہیں دے سکتے، پر کم از کم اس رب دے اس احسان دا شکر دے ادا کر سکتے، شکر دے ادا کر سکتے ہیں کہ ربا سونے آج تیرے شکر ہے تو وہ سانو سب تو سونا حبیب عطا حبیب عطا فرما کے پھر سانو سونے دا امتی بھی بنائے۔ نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ تحقیق، نعرہ
حیدری تاجدار ختم نبوت زندہ باد زندہ باد صحابی نبی جنتی جنت ماشاءاللہ جی حضرت سید ابو البرکات فرماندے ہوندے سن کہ مومنوں مسلمانوں اس گل سے بھی اللہ کا شکر کریا کرو کہ رب نے تانوں مال دیتا ہے، رب نے تانوں حسن دیتا ہے، رب نے تانوں ہر چیز دیتی ہے، بس ساری چیزاں نالوں ود کے اس گل تے اللہ کا شکر کریا کرو کہ رب نے تانوں آخر الزمان نبی دا امتی بنایا۔ اور جس نبی دا امتی بننے دے لئی نبی دعا کر دے رہے، حضرت موسیٰ کلیم اللہ جیسے جلیل القدر نبی دعا کر دے رہے، مولا سانو نبی نہ بنا، آخر الزمان نبی دا امتی بنا۔ سانو اللہ نے مفت نہیں اس نبی دا امتی بنا شکر۔ دیکھو نا اگر کوئی بندہ الیکشن نیڑے آ رہے جی، اگر کوئی بندہ اس قابل نہ ہوئے کوئی ایم پی اے بن سکے، ایم این اے بن سکے، کوئی کونسلر بن سکے، پر بندے ہمت مارن انہوں ووٹ چھوڑ دیں، سیٹ انہوں دعا دیں، ساری زندگی انہوں نے شکر ادا کرتا ہے یار میں اس قابل تے نہیں سی پر بڑا بھلائی ہوئے ہاں جی منو تو سا کامیاب کروا چھڑے اسی تے کتنے قابل کتنے سیاں اسی سرکار دے امتی بنائے جانے پر رب دا شکر ادا کریا کرو ربا سونے تیرا شکر ہے جو سانو آخر الزمان نبی دا امتی بنا چھڑے حضرات گرامی القدر تے پھر اللہ کیوں نہ احسان فرمائے میرے رب نے آدم تا عیسیٰ جتنے نبی بھیجے نے حضرت اسماعیل علیہ السلام نو ذبیح اللہ بنایا اسماعیل دے بدلے جنت تو دمبے دے توڑ تے فدیہ عطا فرمایا احسان نہیں فرمایا رب ذوالجلال نے حضرت یعقوب علیہ السلام نو جناب یوسف جیسا عظیم نبی بیٹا عطا فرمایا لیکن میرے اللہ نے احسان نہیں فرمایا 40 سال تک اللہ کریم نے حضرت یعقوب نو جناب یوسف کی جدائی اور فراق کے اندر رلایا 40 سال تو بعد اللہ نے جناب یوسف علیہ السلام نو یعقوب دے نال ملایا پر میرے رب نے احسان نہیں فرمایا حضرت یوسف علیہ السلام نو مصر دا شہنشاہ بنایا اللہ نے احسان نہیں فرمایا یوسف دے ابائیاں نو رب ذوالجلال نے حضرت یوسف دے درد سوالی بنایا او مسلمانہ میرے رب نے احسان نہیں فرمایا 40 سال تو بعد اللہ کریم نے حضرت یوسف دی قمیض دا صدقہ آج لوگ کہتے نے کہ نبی کی کر سکتا ہے میں کیا تو میرے آقا صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے اختیارات و کمالات دی کل کرنا ہے جناب یوسف علیہ السلام مصر دی دنیا دے اندر نے حضرت یعقوب کنان دے اندر نے بھائی آئے نے حضرت یوسف دی خدمت دے اندر باپ دا حال دریافت فرمایا حضرت یعقوب دی بنائی چلی گئی ہے حضرت یوسف علیہ السلام نے انہیں اپنی ابائیاں نو اپنا قمیض عطا فرمایا او میرے رب دا قرآن اعلان فرماندائی اللہ کریم نے فرمایا اذهبوا بقمیصی ھذا فالقوه علی وجه ابی یأتی بصیرا حضرت یوسف علیہ السلام نے بائیاں نو اپنا قمیض عطا فرمایا جناب یوسف علیہ السلام مصر دے اندر تشریف فرمانے حضرت یوسف علیہ السلام نے فرمایا اے میرا قمیض لے جاؤ جا کے میرے باپ دیاں اکھاں تے لگانا تو ہاڈا کم میں بنائی نو لٹا دینا رب ذوالجلال حضرات اللہ دا قرآنی سورہ یوسفی جدو جناب یوسف دا وہ قمیض حضرت یعقوب دے چہرے تے پہندا ہے اللہ کریم حضرت یعقوب دے بنائی نو واپس اگر حضرت یوسف علیہ السلام دے قمیض دے اندر
اللہ کریم نے اتنی برکت رکھی ہوئی ہے اور یوسف دے نبی امام الانبیاء دے اندر اللہ نے کتنیاں برکات میرے نبی دے اختیارات و کمالات دا اندازہ کون لگا سکتا ہے حضرات گرامی القدر اللہ نے اتنے جلیل القدر نبی اتنیاں شانہ دین دے باوجود میرے رب نے سامنے فرمایا حضرت داؤد و سلیمان دا تذکرہ فرمایا قرآن دا 19واں سپارہ سورہ نمل دوسرا رکوع ہے میرے رب نے فرمایا وَلَقَدْ آتَيْنَا داود وسلیمان علما اللہ کریم نے حضرت داود و سلیمان علیہ السلام نو علم و حکمت یا خزانے تو سرفراز فرمایا پر مسلمانہ میرے رب نے شان نہیں فرمایا حضرت موسیٰ علیہ السلام نو بھیجیا 9 معجزات تو سرفراز فرمایا حضرت موسیٰ علیہ السلام نو دریا نیل تو صحیح و سالم پار لگایا فرعون جیسے ظالم تو اللہ نے نجات عطا فرمائی اللہ کریم نے حضرت موسیٰ کریم اللہ نو اتنے معجزات تو سرفراز فرمایا لیکن میرے رب نے احسان نہیں فرمایا حضرت عیسیٰ علیہ نبینا علیہ السلام نو اللہ نے روح اللہ بنایا کلمت اللہ بنایا پنگوڑے دے اندر جناب عیسیٰ علیہ السلام جدو سیدہ مریم سلام اللہ علیہا ہونا دے تومت لگی ہے حضرت عیسیٰ علیہ السلام دی ماں سیدہ مریم نے فاشارت الیہ حضرت عیسیٰ دی طرف اشارہ فرمایا میری عفت و پاک دامنی دا خطبہ اے پگوڑے دے اندر موجود بچہ بیان کرے گا انہوں نے آکھیا قالو کیف نکلم من کان فی المہد صبیا پگوڑے دے اندر موجود بچہ کی میں کلام کرے گا میرے رب نے جناب عیسیٰ علیہ السلام نو پگوڑے دے اندر کلام فرمانے دی طاقت دے قوت سرفراز لیکن اللہ نے پھر بھی احسان نہیں فرمایا جدو باری آئی حضرت عبداللہ دے لخت جگر حضرت آمینہ دے نور نظر جدو باری آئی آمینہ دے لال دی احمد مجتبہ دی جناب محمد مصطفیٰ دی میرے تیرے آقا دی باری آئیے خودو اللہ کریم نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ باس فیہم رسولا میں مومنات احسان فرمایا ہے انہوں نے اپنا رسول عطا فرمایا ہے مولا کیوں تو احسان فرمایا ہے تو ترجمان خدا محبوب خدا آمینہ دلال جناب محمد مصطفیٰ دی زبان پاک کمال تو جواب ملتا ہے میرے تیرے آقا حسنین کریمین دنانا زہرہ دے بابا احمد مجتبہ جناب محمد مصطفیٰ نے فرمایا او لوگو اللہ کریم نے حضرت آدم کو صفی اللہ بنایا حضرت موسیٰ نو کریم اللہ بنایا حضرت عیسیٰ نو روح اللہ تے کلمت اللہ فرمایا ہے حضرت ابراہیم نو خلیل اللہ فرمایا ہے میرے نبی نے فرمایا انا وانا حبیب اللہ ولا فخر میرے مصطفیٰ نے فرمایا اللہ نے آدم نو صفی اللہ بنایا اللہ نے نوح نجی اللہ بنایا اللہ نے موسیٰ نو کریم اللہ بنایا اللہ نے ابراہیم نو خلیل اللہ بنایا اللہ نے عیسیٰ نو روح اللہ تے کلمت اللہ فرمایا ہے میرے رب نے مجھ محمد نو حبیب اللہ بنا کے بھیجا
اس لیے محمد علی ظہوری قصوری کہہ گیا ہے کہ سب رسول خدا بن کے آئے وہ حبیب خدا بن کے آیا کرے دل ربا بن کے آیا روح رز و سما بن کے آیا اور حضرت آمینہ کا دلارا وہ حلیمہ کی آنکھوں کا تارا وہ شکستہ دلوں کا سہارا بے قصوں کی دعا بن گیا سب رسول سب رسول خدا بن کے آئے وہ حبیب خدا ماشاءاللہ ماشاءاللہ وہ حبیب خدا بن کے آیا اللہ نے فرمایا میں اپنے محبوب نے پیدا فرمایا لولاد دا تاج سجایا اور اپنے محبوب نے بڑی عزت شان اور وقار نال تانوں عطا فرمایا اس واسطے میں رب نے فرمایا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا میں مومنات احسان فرمایا کہ انہوں نے اپنا رسول فرمایا میں تانوں اپنا محبوب احسان کرے انہوں مال دینا ہے انہوں دولت دینا ہے انہوں مکان دینا ہے لیکن اللہ نے فرمایا میں تانوں اپنا محبوب عطا فرمایا ماشاءاللہ تو کسی کو اپنا یار نہیں دینا بولنا شریف دے دے کہ محبوب آواز سمجھنا تناسی محبوب حضرت باؤ جی سرکار نے کوئی بندہ نے کہ سانوں پڑھنا محبوب چاہیے قوال سی محبوب نہ سی انہیں کہ سانوں پڑھا محبوب چاہیے محفل سمائے باؤ جی سرکار مسکرا کے نا خوش طبی دنال فرمان لگے کہ ماں اپنا محبوب کسے نہیں ہائے ہائے واہ واہ ماں اپنا محبوب کسے نو نہیں دینا اللہ نے فرمایا کوئی کسے نو اپنا محبوب نہیں دینا میں تو کائنات کا سب تو زیادہ حسین و جمیل اپنا محبوب ماشاءاللہ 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 اتنا سونا نبی دے کے تو پھر مڑ کیوں احسان نہ کراں اس واسطے میں فرما رہا لقد من اللہ علی المؤمنین اذ بعث فیہم رسولا مومنوں میں تواڈے تے احسان فرمایا ہے کہ تانوں اپنا محبوب عطا فرمایا ماشاءاللہ ماشاءاللہ ایمان نہ دسو ایڈا بڑا احسان ہویا تو پھر اس احسان دے بدلے سارا شکر کرنا بنتا ہے کہ نہیں جی اسی اس احسان کا شکر کریے کہ کوئی سانو اٹھ کے آکے جی تسی ایک ہی کام کرتے ساڑھے کو مڑ پھر دلیلہ مانگے آکے جی یہ صحابہ نے کیتا ہے یہ اہل بیت نے کیتا ہے یہ اللہ نے کیتا ہے جی بولتے نہیں احسان کا شکر کرنا چاہیے کہ نہیں تے اگر کوئی اٹھ کے اعتراض کرے اور آکھیں دسو صحابہ نے کیتا ہے جیسی ڈنکے دی چوٹ تے اٹھ کے آکھیں گے ہاں خدا نے بھی کیتا ہے تے مصطفیٰ نے خود کیتا ہے تے مصطفیٰ نے صحابہ نے بھی کیتا ہے ماشاءاللہ خدا خود میر مجلس بود اندر لا مقام خسرو حضور پوچھا گیا سوموار کا روزہ کیوں رکھ دے تو میرے نبی نے فرمایا ماشاءاللہ اس دن میرا میلاد ہے سرکار اپنا میلاد خود منایا
وہ صحابہ کرام ہی بناتے سن بے شک بے شک دسنا ساڈا کام ہے بنانا ساڈا کام ہے جی مسند احمد جلد نمبر 4 صفحہ نمبر 12 سنا میں دینا اگر کوئی تانوں کہے تو انہوں کہ سن تو لیا ہے اگلے سال جنہیں اساں بازار نہیں کرنا جلوس کٹنا ہے بڑی دلیل منگتا ہے کہ ساڑھے نال تو ہی جھنڈا لایا کہ سرکار کی آمد مرحبا ماشاءاللہ ماشاءاللہ صحابہ کرام ملاد مناتے ہیں بے شک حضور نبی اکرم صلی اللہ علیہ وسلم دے صحابہ ملاد کرتے سن محبت نال بولو سبحان اللہ حضرات گرامی القدر آؤ ذرا حدیث مصطفیٰ سنو ذرا تصور دی دنیا دے اندر مدینہ دی سرزمین چلے مدینہ دی سرزمین مدینے دیاں گلیاں نے گلاب دیاں گلیاں نے مدینے دا شہر رحمت دی لہر او مدینہ حب احمد ازل سے ہی سینے میں ہے میں یہاں ہوں پر میرا دل مدینے نل پیارے میرے مصطفیٰ فرماندے نے مماتا فی المدینہ ودفن فی البقیع فقد حل لہ شفاعتی او اتنیاں عزتاں تے عظمتاں تے شانہ والا شہر مدینہ المنور آئے مسجد دا سہانے محفل لگی ہوئی ہے صحابہ کرام دا اجتماع ہو رہا ہے اس اجتماع دے اندر کوئی نماز دا ذکر نہیں روزے دا ذکر نہیں زکاة دا ذکر نہیں حج دا ذکر نہیں ذکر و اذکار ہو رہا ہے شکر دا اظہار ہو رہا ہے میرے نبی دے صحابہ دا جمع غفیر لباں تے خدا دیا دے نالے سرکار دا ملا مصطفیٰ دے صحابہ تشریف فرمانے محفل ملاد مصطفیٰ ہو رہی ہے کائنات والی تے مختار جناب محمد مصطفیٰ جس نبی دے ذکر دا چرچا صحابہ مسجد نبی دے صحن دے اندر بیٹھ کے کر رہے نے آمینہ میرے مصطفیٰ دے صحابہ خوشی دے نال مسکرا مسکرا کے صحابہ کرام خوش ہو رہے آج جس نبی دا ذکر پہ کرنے خود آمینہ دالا حضرات میرے نبی نے صحابہ نو فرمایا ہے او میرے صحابہ دسو کیوں بیٹھے ہو بنو کنے بٹھایا ہے کس بندے نے اہتمام کیتا ہے کنے محفل دا انتظام کیتا ہے کی کر رہے ہو میرے نبی دے صحابہ حضور دے صحابہ چمک دے چہرے دمک دے رخسار نے عرض کرتے نے یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اسیت بیٹھے ہوئے ہیں جلسنا نذکر اللہ ونحمدہ علی ما ہدانا للاسلام ومن علینا میرے نبی دے صحابہ بولے نے عرض کرتے نے یا رسول اللہ اسی بے کے نذکر اللہ اللہ دا ذکر پہ کرنے ونحمدہ اللہ دی حمد پہ بیان کرنے اللہ نے سر اسلام دی ہدایت عطا فرمائیے ومن علینا بکا یا رسول اللہ رب نے توانو بید کے ساڑے تے بڑا بڑا احسان فرمایا اس احسان دا شکر کرن دے لئی بیٹھے ہیں جدو میرے نبی دے صحابہ نے جواب دیتا ہے حضرات بڑی توجہ کرنا میرے مصطفیٰ دے صحابہ جواب دیندے نے کملی والے آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ کی ما اجلسکم او میرے صحابہ قسم چکے آنکھو تسی اس سے کم دے لئی بیٹھے ہو صحابہ کرام رضوان اللہ تعالیٰ علیہ
مجمعین حضور فرما رہے ہیں میرے صحابہ قسم چکو حلف دے کے آکھو کہ تسی واقعیتاً میلاد دی محفل سجائی ہوئی ہے میرا ذکر خیر کر رہے ہو حضور دے صحابہ عرض کر دینے آقا اسینا نماز دا ذکر کیتا ہے آج نماز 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 میلاد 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 کر دے ہو میں آکھیا میلاد میلاد اسی دی کرنے آ تو 1450 سال پہلا مسجد نبوی دے صحن دے اندر بیٹھ کے میرے نبی دے صحابہ بھی میلاد نماز کا ذکر نہیں ہے روزے کا ذکر نہیں ہے زکوٰۃ حج کا ذکر نہیں ہے حضرات گرامی القدر میرے نبی دے صحابہ نے قسم چکی ہے عرض کرتے نے اللہ جلسنا نذکر اللہ ونحمدہ علی ما ہدانا للاسلام ومن علینا بکا حضور اللہ دی قسم اٹھا کے کہنے اسی اج نہ نماز دا ذکر پہ کرنے اج نہ روزے دا ذکر پہ کرنے نہ اسی زکوٰۃ دا ذکر پہ کرنے نہ اسی فضائل حج نو بیان پہ کرنے نہ صدقات و خیرات دے فضائل نو بیان پہ کرنے اسی خالصتاً اللہ دا ذکر پہ کرنے تے او دی حمد تے او دا شکر پہ ادا کرنے اللہ نے تہاڈی سونی صورت والا نبی سانو عطا فرمایا پتہ چلتا ہے میرے نبی دے صحابہ نماز روزے حج زکوٰۃ تو ویلے تے فارغ ہو کے نبی دے میلاد دیاں محفلاں میرے مصطفیٰ نے فرمایا میرے صحابہ میں قسم توڑے کلو اس واسطے نہیں لے تحمت لکم کہ توڑے تے کوئی الزام لگانا چاہنا وا حضور فرمایا تحمت واتے الزام واتے قسم نہیں لئی میں قسم اس واسطے لئیے کہ ذکر میں بھی کر دینا چاہتا سیاں میں بھی کر سکتا سیاں کہ اے میرے بلاد دی محفلے اے اللہ دے ذکر دی محفلے اے حمد و شکر دی محفلے لیکن قیامت تک دے نہیں میں تو ہاڑی زبان تو منکرین میلاد رو سکھانا چاہتا سیاں او میرے صحابہ تسی بول کے دسو کی پہ کر دے ہو صحابہ بہت سبق فرمائیے نبی نے فرمایا ٹھہرو میرے صحابہ ہون تھوڑی دیر ہوئیے آتانی جبریلو میرے کل جبریل امین علیہ السلام آئے سن حضور دے صحابہ یاد کر دینے یا رسول اللہ جبریل کی پیغام لے کے آئے نے نبی نے فرمایا میرے صحابہ آج تو پہلا جبریل پیغام میرے واسطے لے کے آندے نے پر آج صورتحال تبدیل ہوئی ہے آج پیغام تو آج تو ہاڑے لئے پیغام آیا ہے نبی دے صحابہ یاد کرتے نے حضوروں کی پیغام ہے حضور فرما دینے فاخبرنی جبریل نے منو خبر دیتی ہے او کملی والے آقا نے فرمایا میرے صحابہ کسی مسجد نبی دے اندر بیٹھ کے میرا میلاد پہ کر دے ہو ان اللہ یباہی بکم الملائکہ اللہ کریم توڑی اس محفل دیتے آسمانہ تے فخر پتہ چل دائے جڑا نبی دا میلاد کر دائے او دیتے مصطفیٰ دے صحابہ بھی راضی ہو جاندے نے او دیتے مصطفیٰ بھی راضی ہو جاندے نے او دیتے جبریل بھی راضی ہو جاندے نے او دیتے خدا بھی راضی ہو جاندے نے اسے لئے عشق مصطفیٰ تے محبت مصطفیٰ دی خیرات رب دی بارگاہ دے وچوں منگیا کرو تے عرض کریا کرو اے عشق نبی میرے دل میں بھی سما جانا مجھ کو بھی محمد کا دیوانہ بنا اللہ تعالیٰ عمل دی
توفیق عطا فرما